الحمد لله الحمد لله على نواله والصلاة والسلام على مظہر جمالہ وعلی آلہ وأصحابہ وأزواجه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ سب مل کے پڑھیے والا آلکا و اصحابکا یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین الصلاة والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک واصحابک یا سیدی یا سیدی یا سیدی یا نور الافئدۃ والعیون
نہایت ہی واجب الاحترام، ذی وقار، ذی احتشام علماء کرام، سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی، جوالا نگر، سمن آباد، فیصل آباد دے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ پچھلے جمعے حضور سیدنا غوث سمدانی، قطب ربانی، شہباز لامکانی، قندیل نورانی، فیض ربانی، سلطان الاولیاء، سید الاتقیاء، حضور سیدنا الشیخ عبد القادر جیلانی الگیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی دے چند گوشیاں تے تواڈے سامنے گفتگو کرن دا بندہ ناچیز نے شرف حاصل کیتا۔ اج بھی انشاءاللہ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر ہی اسا حاضری پیش کرنی ہے اور اپنے ایمان نو تازگی عطا کرنی ہے۔ رب العالمین نے قرآن پاک دے اندر ایمان والیاں دے ذمے دو ڈیوٹیاں لگائیاں۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والیو تواڈی پہلی ڈیوٹی یہ وے کہ متقی بن جاؤ، تقوی اختیار کرو، پرہیزگار بن جاؤ، اللہ کو ڈرنے والے بن جاؤ، وکونوا مع الصادقین، اور تعلق جدوں جوڑنا ہے سچیاں دے نال جوڑنا ہے۔ تواڈا رشتہ، تواڈا ناتا، تواڈا تعلق، تواڈی عقیدت، تواڈا پیار، تواڈی محبت اس سچیاں دے نال ہونی چاہیے۔ فرمایا وکونوا مع الصادقین، اور سچیاں دے نال ہو جاؤ، بولو سچیاں دے نال ہو جاؤ۔ الحمدللہ اسی اہل سنت و جماعت ہاں، اسی سچیاں دے نال ہاں، بولو اسی سچیاں دے نال ہاں، اسی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، بابا سے بلند بولو، اسی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 1,24,000 کم و بیش صحابہ رضی اللہ تعالیٰ مجمعین اسی انہاں دے نال ہاں، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دے نال ہاں، اسی حضرت سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، اسی حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہاں، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی حضرت امام حسین امام الشہداء مظلوم کربلا نواب کربلا رضی اللہ تعالیٰ عنہ اسی انہاں دے نال ہاں، اسی عشرہ مبشرہ دے نال ہاں، اسی اصحاب بدر دے نال ہاں، اسی اصحاب احد دے نال ہاں، اسی اصحاب تبوک دے نال ہاں، اصحاب خیبر دے نال ہاں، اسی شہدائے کرب و بلا دے نال ہاں، بلکہ میں یہ کہہ دیا اسی غوثہ دے نال ہاں، اسی قطبہ دے نال ہاں، اسی ابدالہ دے نال ہاں۔ رب نے ساڈی ڈیوٹی لائی، فرمایا وکونوا مع الصادقین، جڑے سچے نے صادقین نے تسی انہاں دے نال ہو جاؤ۔ یا اللہ پاک اسی داتا علی حجویری دے نال ہاں، اسی خواجہ اجمیری دے نال ہاں، اسی مجدد الفسانی دے نال ہاں، اسی حضور میاں شیر ربانی دے نال ہاں، اسی پیر گولڈا شریف پیر میر علی شاہ دے نال ہاں، اسی پیر سیال شریف دے نال ہاں، اسی پیرا بھیرا شریف دے نال ہاں، اسی
تاجدار پاک پتن شریف بابا فرید الدین گنج شکر اسی انہاں دے نال اسی تاجدار چورا شریف دے نال اسی نال تاجدار علی پور سیدہ شریف دے نال اسی حضور سیدنا محسن اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ مجمعین اسی نہ سارے دے نال کیوں ساڈی مولا کو ڈیوٹی لائی یا ایھا الذین آمنو اے ایمان والیو اتقوا اللہ نالے متقی بنیا جے تے دوجی ڈیوٹی ہے جے وکونوا مع صادقین سچیاں دے نال ہو جایا جے اے فرشتیو گواہ ہو جاؤ اے جنو انس گواہ ہو جاؤ اسی حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نالا بولی حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے اسی نالا رب نے ساری ڈیوٹی لائی وَقُولُوا مَعَ الصَّادِقِينَ سچیاں دے نال ہو جاؤ حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اللہ تعالیٰ نے بے شمار کرامات عطا فرمائیاں عظمت عطا فرمایا مقام و مرتبہ عطا فرمایا اور ایک شان جڑی خاص طور پہ اللہ تعالیٰ نے سیدنا غوث اعظم رحمت اللہ علیہ نو عطا فرمائی وہ شان وے ایک دن آپ نے اعلان فرمایا قدمی حاضی علی رقبت کل ولی اللہ فرمایا میرا جڑا اے قدم ہے نا اے اللہ دے ہر ولی دی گردن دے ہوتے میں بابا سے بلند بولو قدمی حاضی علی رقبت کل ولی اللہ فرمایا اے میرا قدم اللہ دے ہر ولی دی گردن دے ہوتے ہوئے یہ میں تشریح کے جا کے کرنا جیڑا ولی جتھے بھی ہے سی انہیں فرمان سنیا اپنی گردن جھکا لی ایک اللہ نے آپ کو کمال عطا فرمایا سی کہ آپ بیک وقت 13 زبانہ وچ گفتگو فرما دے سن کنیاں زبانہ وچ کون حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیک وقت 13 زبانہ وچ گفتگو فرما دے سن جس طرح دا آیا ادھر اس طرح دا کلام 13 زبانہ وچ گفتگو کرنی یعنی کو آپ دی محفل وچ آ کے یہ نہیں سی کہہ سکتا مینوں جی سمجھ نہیں آئی ہر طرح دے لوگ ہر طرح دے طبقات غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ آندے سن 400 علماء بیک وقت بہ کے آپ دے مواعظ حسنہ نو لکھ دے ہوندے سن تے جدوں آپ پھر فرماندے سن نا کہ اسی ہن کال چھڈ کے حالوا لگے آن اینا کہن دی دیر سی تے محفل دے اندر اجل علماء محدثین مفسرین مفکرین اپنے پیراہن نو چاک کر دیندے سن اور اٹھ کے جنگلہ وال چلے جاندے سن کیوں غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی نظر کے اندر رب نے کمال رکھیا ہویا سی کہ جدو یہ جملہ کہہ کے نگاہ کرم کر دے سن تے سارے دیا بگڑیاں بنا دیندے سن جدے ایمان دی سطح رکی ہوندی سی دے ایمان دی سطح بلند ہونا شروع ہو جاندی سی اور جس دا علم رکیا ہوندا سی او دا علم بلند ہونا شروع ہو جاندا سی جس طرح دا کوئی پریشانی لے کے ہوندا سی سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نگاہ کرم کر دے سن تے اللہ دی پریشانی دور فرما دیندا سی بولو نا سبحان اللہ اسا ایویں نہیں منیا اسا اس واسطے منیا کہ اللہ نے آپ کو کمالات ہی ایسے عطا فرمائے بلکہ امام اہل سنت اعلی حضرت عظیم البرکت
मुजद्दिद दीन व मिल्लत मौलाना इमाम शाम रज़ा खां फाज़िल बरेलवी रहमतुल्लाह तआला अलैह, आपने इस वास्ते बाकमाल तर्जुमा फरमाया। अर्ज़ कर देने आ गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु का, तुहाडी शान तो कुर्बान जाइए, तुहाडी अज़मत तो कुर्बान जाइए, तुहाडे मुहम्मद मुआसिम तो कुर्बान जाइए, तुहाडे कमालात आलिया ते मुकामात रफ़िया तो कुर्बान जाइए। आप फरमाते हैं तू है वो गौस के हर गौस शैता तेरा, तू है वो गौस के हर गौस शैता तेरा। शैता का मतलब है गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु का, कोई गौस कायनात के अंदर ऐसा नहीं, कोई कुतुब ऐसा नहीं, कोई वली ऐसा नहीं, कोई अब्दाल ऐसा नहीं जेड़ा तुहाडा आशिक ना होवे, जेड़ा तुहाडा दीवाना ना होवे। एक तर्जुमा मेरे इमाम ने कीता है, तू है वो गौस के हर गौस है शैता तेरा। मिलके जरा सारे आको, तू है वो गौस के हर गौस, तू है वो गौस के हर गौस है शैता तेरा, तू है वो गौस के हर गौस। गौस पाक दा जिक्र सारे नहीं जे करते ते ना सारे कोलों हुंदा ही है, ये रब ने चुनिया ने जुबाना जिक्र गौस पाक करने वास्ते। 11वीं 12वीं सौखी, पकानी भी सौखी, वंडनी भी सौखी ते खानी भी सौखी। ते जिक्र करो तो फिर पता लगे ना 11वीं वाले बैठे हो। जिक्र करो मिलके लया को, तू है वो गौस के हर गौस, तू है वो गौस के हर गौस, हर गौस है शैता तेरा, तू है वो गौस के हर गौस है शैता तेरा, और तू है वो गैस के हर गैस है प्यासा तेरा। कोई वली ऐसा नहीं जेड़ा गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु दा अकीदतमंद ना होवे, कोई वली ऐसा नहीं, कोई गौस ऐसा नहीं, कोई कुतुब ऐसा नहीं, कोई अब्दाल ऐसा नहीं, कोई औताद ऐसा नहीं जेड़ा गौसे आज़म रज़ी अल्लाह तआला अन्हु दा अकीदतमंद ना होवे। काफ़ी कुछ इस उत्ते मैं पिछले जुमे पेश कर चुके ऐसा। आप दे मुरीदीन इन्हें ने पाए दे वली सन, आप दे मुरीदा में ऐसे लोग मौजूद सन कि जिन्होंने अल्लाह ने कुतुब दा मुकाम अता फरमाया सी। मैं उहदे विच एक मिसाल लगा देन, हजरत शेख अली बिन हैती रहमतुल्लाह तआला अलैह, वो हस्ती सन जेड़े आप दे मुरीदा विच मुकामे कुतुबियत उत्ते फाइज सन। मुकामे कुतुबियत दा पता जी कि कोई ना जी, वलियां दे विच एक बहुत बड़ा मुकाम है, मुकामे कुतुबियत। हजरत गौसे आज़म रज़ी अल्लाह तआला दा अपना फरमान है, फरमांदे ने दरस्तुल इल्म हत्ता सिर तो कुतबा, मैं इन्ना इलम पढ़िया कि इलम पढ़दे पढ़दे रब ने मेरे सिर उत्ते कुतुब दा ताज सजा दिता है। मुकामे कुतुब इसकी तशरीह करा तो बहुत वक्त चाहिए। मुकामे कुतुबियत उत्ते फाइज सन हजरत शेख अली हैती रहमतुल्लाह तआला अलैह। एक ए ते एक गौसे आज़म रज़ी अल्लाह तआला अपना सगा बेटा हजरत सैयद अब्दुल रज़ाक रहमतुल्लाह अलैह, ये दोवें गौस पाक दे मिंबर शरीफ दे सज्जे खब्बे आई नेड़े नेड़े बहिंदे सन, करीब जे हो के, बिल्कुल करीब नेड़े इंज करके बहिंदे सन। ते करीब वो ही बहिंदा जिहड़ा तबीयत तो वाकिफ होवे, जिहड़ा तबा तो वाकिफ होवे। ये गौस पाक दी तबीयत तो वाकिफ सन।
غوث اعظم رضی اللہ تعالی ممبر شریف وال تشریف لے ہونا، ممبر شریف تے بہ جانا، حضرت سید عبد الرزاق رحمت اللہ علیہ اور شیخ علی حیتی رحمت اللہ علیہ دونوں نے قریب ہو کے بہ جانا۔ ایک دن حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ نے خطاب شروع کیتا، شیخ علی حیتی رحمت اللہ علیہ انج قریب آ کے بہ گئے، جدو قریب بیٹھے نا تے آپ نو اونگ آ گئی، آپ نو نیند آ گئی۔ وقت دے کتب نے، وقت دے کتب انہاں دے بارے غوث پاک رضی اللہ تعالیٰ نے آپ خود ارشاد فرماندے نے، یہ بات بھی قابل غور ہے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو کوئی بغداد شریف وچ ولی آندا ہے نا، کوئی ولی جدو بغداد شریف وچ آندا ہے، اسی ہونے ہاں میزبان، او ولی ہوندا ساڈا مہمان۔ تے غوث پاک فرماندے نے جدو اسی بغداد وچ آنے ہاں تے اسی مہمان ہونے ہاں تے علی حیتی ساڈا میزبان ہوندا ہے۔ یعنی مرید دے بارے چ پیر اے ارشاد فرما رہے نے کہ اسی ہونے ہاں مہمان، اے علی حیتی اے ساڈا ہوندا ہے میزبان۔ غوث پاک دا فرمان ہے جڑا میں تانوں سنانا پیا۔ فرماندے نے کہ نیند آ گئی، اونگ آ گئی، جدو اکھ لگی نا تے حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے ممبر شریف تو اتر کے نیچے اس طرح ہاتھ بن کے کھڑے ہو گئے، اپنے مرید دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے۔ مرید نہ سوچیا کہ سمجھ نہیں آ رہی، وقت دا غوث، وقت دا کتب اپنے مرید دے سامنے ہاتھ بن کے کیوں کھڑے ہو گئے نے؟ جس ویلے وہ کیفیت ختم ہوئی، آپ ممبر تے تشریف لے آئے، محفل ختم ہو گئی، جنہ دے پیراہن چاک ہونے سن انہاں دے پیراہن چاک ہو گئے، جنہ کچھ لکھنا سی انہاں کچھ لکھ لیا، محفل گئی ختم ہو، مجلس مکی تے مریداں وچ خاص مرید سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ نے بارگاہ وچ عرض کر دے نے، یا غوث گل سمجھ نہیں آئی، اج بڑا آپ نے وہ عمل فرمایا ہے جڑا اسا کدی آپ دے کولوں ویکھیا نہیں، اج غیر معمولی عمل فرمایا جے۔ دوران گفتگو ممبر شریف تو نیچے تشریف لے آئے ہو، شیخ علی حیتی رحمت اللہ علیہ دے سامنے آ کے آپ کھڑے ہو گئے ہو، ہاتھ بھی بن لے پورے ادب دے نال، پوری تعظیم دے نال، پوری توقیر دے نال آپ نے اس طرح کر کے کھڑیا ہون دا مظاہرہ فرمائے۔ حضور دی وجہ کی ہے؟ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اے میرے مریدو تسی سمجھ دیو میں اپنے مرید کے سامنے ہاتھ بن کے کھڑا ہویا وا، ایک گل نہیں گل اصلے جی بابا جی آندے ہوندے سن گل وچ ہور ہے، وہ گل وچ ہور کی ہے، اصل گل دے وچ کی ہے؟ انہاں کیا زور دسو اصل گل کی ہے؟ فرمایا جس ویلے علی حیتی دی اکھ لگی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں دے خواب اندر تشریف فرما ہو گئے۔ شیخ علی حیتی رحمت اللہ تعالیٰ فرماتے ہیں میری آنکھ لگی، غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ منظر ہے، مریداں نے جس نے بھی کیا ہے حیران ہو گئے۔ اس نے آپ نے فرمایا علی حیتی کے سامنے ہاتھ بن کے کھڑا نہیں ہوا، بلکہ میں نے کھڑا ہوا نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ادب واسطے، آپ کی تعظیم واسطے، آپ کی توقیر واسطے۔ فرماتے ہیں میری آنکھ لگی میرے مرید کی، جس سے سجایا ہے جنہ کا شیخ علی میرے حیتی رحمت اللہ تعالیٰ ہے خواب نبی کریم صلی اللہ علیہ وسلم جلوہ فرما ہوئے، جس میں سرکار آئے میں نے پتہ لگ گیا میرے نانا جان آئے، میں نے پتہ لگ گیا میرے نانا جان آئے۔ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی تعظیم واسطے اپنے مرید کے سامنے اس طرح کھڑا ہو گیا، چونکہ آرام ہی کرتا ہے کیا تشریف میری سرکار لے آئے ہوئے، تشریف نبی کریم صلی اللہ علیہ وسلم لے آئے۔ پھر فرماتے ہیں جو میں منظر دیکھا میں آنے سے گیا، میری سرکار نے خواب اندر تشریف لے آئے اور میں ممبر شریف میں بیٹھا رہا۔ فرماتے ہیں نہیں یہ تعظیم مصطفیٰ، ادب مصطفیٰ، توقیر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے چونکہ من خلاف ہے، اس واسطے میں نیچے آ گیا۔ مسلمان بھائیوں پھر جناب علی حیتی رحمت اللہ تعالیٰ
جیسی بھی روز کر لیے سونے چلے والے جنہیں ساڑھے دل نگاہیں کرم فرمایا ہے یا محمد چاند بن کر سامنے آنا ذرا کوئی زبان چھوڑ رہے اپنے آپ آنا صلی اللہ علیہ وسلم مارگا چلے والے اس کے لیے یا محمد چاند بن کر سامنے آنا ذرا یا محمد چاند بن کر سامنے آنا ذرا یا محمد چاند بن کر سامنے میرا سب کچھ تسی ہو، میرا سب کچھ تسی ہو، میرا قبلہ میرا کعبہ اور میری دنیا بھی تمہیں۔ کمال سمجھ پیش کر دیا شاعر گانا سونے چلے والے میرا قبلہ میرا کعبہ اور میری دنیا بھی تمہیں۔ سونے اس دل تم میرا
لائے اسے نمے غوث پاک نے حالت بیداری وچ دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا جدوں اتنا شرف مل جائے انیاں شانہ مل جانا پھر کرامت کیڑی شے دا ہے جی پھر کرامت کی شے یاد رکھیا جے کرامت سب تو بڑی ہے کہ اس ولی دا کوئی کام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ دے خلاف نہ ہوئے جس طرح کے خواجہ باجزید بستامی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ ایک بندہ مرید دون واسطے آ گیا ایک مہینہ رہا لنگر کھاتا رہا دنے بھی گھج کھاتا دوپہر بھی کھاتا شام بھی کھاتا رات ضرورت پئی تے پھر کھاتا حضور باجزید بستامی رحمت اللہ علیہ دیاں جلوتاں نو ویکھیا انہاں دیاں خلوتاں نو ویکھیا انہاں نو لوکاں دے مجمع وچ بیٹھ کے گفتگو کردیاں سنیا انہاں دیاں راتاں دیاں تنہائیاں ویکھیاں انہاں دیاں نمازاں دا طریقہ ویکھیا تہجد نال پڑھدا رہیا تہجد دا طریقہ ویکھیا سارے اللہ پورا مہینہ پہندا رہیا مہینہ پورا انہیں غور کیتا انہیں آکھیا نا تے بڑا سنیا سی پر کرامت کوئی نہیں نظر آئی نا بڑا سنیا سی پر کرامت کوئی نہیں ویکھی مہینہ پورا لنگر کھا کے خواجہ صاحب دا واپس جان لگا فرمایا دنیا کتنے ٹر پیا ہے انہیں آخیا جی میں دونوں چرچا سنیا سی تے آیا سا کو کرامت ہوئی تے بیعت ہوواں گا پر مہینہ دے کرامت ہی کوئی نہیں ویکھی آپ نے فرمایا چگلی گل سن کے ٹر جائیں خواجہ باجزید بستامی رحمت اللہ علیہ نے بارگاہ وچ بلایا تے آ کے بیٹھ گیا فرمایا کیڑی کرامت ویکھنا چاہے میں آواز دے اٹھ کے بتاواں آگے میں منہ وچ پا کے کھا کے بتاواں یا پانی اُتے تیر کے بتاواں تارا بند ہو گیا ہاتھ لاواں یا پھونک مارا تارا کھل جائے مردہ ہوئے تے زندہ کر دیا ایک کرامت دینا ہے انہیں آخیا جی کرامت اس طرح نہیں ہوگی نے فرمایا پورا مہینہ پہلے نبی تو لے کے دنیا دل دے آخری نبی تک میریاں جلوتاں نہیں دیکھیاں نہیں میریاں خلوتاں نہیں دیکھیاں نہیں میریاں تنہائیاں نہیں دیکھیاں نہیں میریاں نمازاں بھی دیکھیاں نہیں میری گفتگو بھی دیکھیاں دس پورے مہینے وچ میرا کوئی عمل کوئی کام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سنت مبارکہ نے خلاف ویکھیا ہی کہتا نہیں فرمایا اور جو ایک کام بھی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی سنت کے خلاف نہ ہوئے یہ کائنات میں سب کو بڑی کرامت اللہ زندہ احمد سیدنا سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے اگ کھاندا ہوئے ہوا چکدا ہوئے پانی تے تیردا ہوئے اینوں ولی نہ سمجھی کیوں فضا وچ تے مکھیاں بھی اڑدیاں نے نہیں سمجھے گا کبے بھی اڑدے نے چڑیاں بھی اڑدیاں نے کبوتر بھی اڑدے نے پتنگے بھی اڑدے نے رہ گئی اگ کھان کی گل ہے 2 نمبر 10 نمبر شوق دا باز یہ جوگی وہ بھی کم کر لیندے نے ولایت یہ نام نہیں کہ اگ کھادی جائے ولایت یہ نام نہیں کہ ہوا میں چڑیا جائے پانی دے تیرنا تے پتے بھی تیرتے نے کشتیاں بھی تیردیاں نے بحری جہاز بھی تیرتے نے یہ نام ولایت نہیں ولایت یہ تیری زندگی دا ایک لمحہ اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی فرمان دے خلاف نہ گزرے یہ ولایت تے غوث اعظم رضی اللہ تعالی عنہ اللہ تعالی نے ایسی ولایت عطا فرمائی تھی جو زبان وچوں کہندے دے جائے
سواری بھی چنگی جڑی غوث پاک دی بارگاہ میں آ گئی ہے وہ بھی پتہ نہیں کدوں دی اڑیک دی ہوئے گی کدوں میں جاواں تے غوث دا ہاتھ پھرے تے کدوں کو میٹھا بول بولن تے میری طبیعت ٹھیک ہوئے حضرت ابو حفص فرماندے نے باقی قافلہ بھی چلیا تے میں بھی چل گیا میری سواری انہاں دیاں سواریاں نالوں مکہ شریف تک جاندیا تک گئی رہی ایک گل دے اللہ دے بندے دے منہ جڑی گل نکل جاندی ہے گفتائی اللہ بوال گاچیا سر بولیا اللہ بوال اس واسطے کہنے والا بڑی سونی گل کر گیا اے غوث اعظم رضی اللہ تعالی عنہ گل تیرے منہ جڑی نکلے ہوتی وے گل تیرے منہ جڑی نکلے ہوتی میرے والے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ تشریف لائے میں سب بیمار ہے وہ کسی نے خبر دے دیتی کہ تھوڑا مرید بیمار ہے وہ میرا پتہ لینا ہے میرے خبر ہی نہیں میرا پتہ لینا ہے میرے گھر وچ دو پرندے سن ایک سی کبوتری ایک سی کمری سال ہو گیا سی کبوتری انڈے نہیں سی دیتی 6 مہینے ہو گئے سن وہ کمری بولتی نہیں سی مینوں اصل یہ بیمار کر دیتا سی میں وہ کبوتری کے انڈے بیچ کے گزارا کرتا سی تے کمریاں میرے گھر بولتی سی تے سارا بغداد سنن واسطے وہی بولی ہونا سی بیٹا سونا بولتی سی اللہ کی تسبیح بیان کرتی سی اللہ کی قدرت کے غوث پاک جدوں آئے نے نا تے میں کیا حضور میں ٹھیک ہو جانا ہے پر ایک کام تسی کر دے اینوں وقت انڈے دے میں ٹھیک ہو جانا میں بالکل ٹھیک ہو جانا اے دو پرندے نے میرے انہوں نے بڑا پیار ایک میرے گھر دے اندر کبوتری ہے یہ انڈے نہیں دیتے نہیں انہیں میرے پریشان کیتا ہے تے دوسرا میں کمری بڑے شوق دے نال پالی ہے یہ اپنی بولی جڑی ہے بند کر بیٹھی ہے 6 ماہ گزر گئے انہاں دعا واسطے کوئی مہربانی کر دیو اللہ دی بارگاہ دے اندر التجا کر دیو کبوتری انڈے دے لگ پاوے اور ایک کمری بولن لگ پاوے حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ وہ کبوتری دے کول تشریف لے گئے وہ کبوتری ہے اتنی بھاگا والی ہے غوث چل کے تیرے کول نہ بیٹھے قدرہ والی ہے شیخ ابو الحسن علی رحمت اللہ علیہ روئی جان لے نالے غوث پاک دیا دعویٰ دے میرے میرے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کبوتری کا چلے گئے اور جا کے ایک کوئی جملہ ارشاد فرمایا ہے
فائدہ پہنچایا کر زبانیں عالی جو آکے انہیں جناب جہال میں نہ کرا پھر نالی کوری سی ادھر چلے گئے فرمایا ذرا پڑھ اللہ کی تسبیح اللہ کی پاکی بیان کر اجے کہتے نے جگڑا تو اشارہ کرے او ادھر کے دین جگڑا تو اشارہ کرے او ادھر کے دین جگڑا تو اشارہ ذرا سارے بابا سے بلند بولو اور تھوڑا جا زور بولو سواد آیا گل نہ کری یہ تے گمریاں بولن تے تسی جو کرو جی ایک کبوتری ہے مالک نو فائدہ ہو جا حضرت شیخ ابو الحسن علی رحمت اللہ علیہ جدوں ویکھیا ایک کبوتری نوں گل سمجھ آ گئی ہے کمری بولن لگ گئی ہے اپنے اتھرو صاف کر لے رو رہے سن پریشان سن اپنے اتھرو صاف کر لے نے میں کیا جی صاف کرنے بھی چاہیے سن کیوں تہاڈے گھر وقت دا غوث اعظم آیا ہے رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے ہوئے نے یہ وہ غوث نے جڑے شان ایسی دے حامل نے کہ بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے یہ وہ غوث بڑے بیڑے آ گئے جنہ دی شان ہے کہ غوث ہمارا چھوڑو تو اپنے دانے بنانے والا ہے غوث ہمارا چھوڑو تو اپنے دانے کیا فکر تمہیں تم اس کے زیر سایہ ماں کی شکم میں رہ کر بھی جو ماں کو بچا
جانے والا سبحان اللہ. یہ شاعر کا تخلص ہے یکتا. اس کا اگلا مصرع سنیے کیا کہتا ہے. ماں کے شکم میں رہ کر بھی جو ماں کو بچانے والا ہے. آئے فرشتے قبر میں میری اور آتے ہی یہ کہنے لگے کہ یہ تو کون سی بڑھیا بھائی؟ ہاں بیڑے آئے جدی ڈوبی ترائی سی. غوث نے جب کشتی کو نکالا کہنے لگی بڑھیا مائی. کی کہنے لگی آنی میں تے غوث پہ جان واری یہ تو ڈوبے ترانے والا ہے. یکتا غوث کے جان واری ڈوبے ترانے والا ہے. غوث ہمارا چھوڑ کو اب ڈال. سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بہت کامل ولی، بڑے پائد ولی. اج بھی جڑا یا شیخ عبد القادر جیلانی شیئن للہ کا وظیفہ کرے میرے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے حکم نال او دی مدد کر دے. سبحان اللہ. آپ کی ایک مریدنی سی، حسین سی، جمیل سی، خوبصورت سی. ایک لفٹر قسم کا بندہ فاسق و فاجر اس نے عاشق ہو گیا. وہ جان نہیں سی چھوڑنی پئی. وہ کسی کام واسطے پہاڑ کی غار پر گئی. انہوں پتہ لگ گیا کہ وہ پیچھے چلا گیا. مریدی نے سوچا کہ ہوں حل کوئی نہیں. اپنی عزت بچان واسطے انہیں بغداد پر منہ کر کے انہیں ایک کوئی گل کی تھی یا شیخ عبد القادر جیلانی شیئن للہ. الغیاث یا غوث اعظم، الغیاث یا غوث ثقلین، میری مدد نو پہنچو اے غوث اعظم، میری مدد نو پہنچو اے غوث ثقلین.
بس اینی فریاد کیتی ہے کہ اس وقت حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نماز واسطے وضو فرما رہے سن. جدوں میں پکاریا نا آپ کے کول اپنی لکڑی دیا کھڑاواں نلین شریف جڑے لکڑی دے سن وہ کول پہ سن. آپ نے تمہاں پکڑ کے فضا بھی سنی. وضو بغداد میں جو ہو رہا ہے مریدنی کسی اور جگہ مشکل میں کھڑاواں گئیاں اس باس کو فاجر دے سر میں جا کے برس گیا حتیٰ کہ وہ مر گیا ہلاک ہو گیا تباہ ہویا برباد ہویا. اس دی عزت بچی مریداں کوئی پتہ نہیں کہ بڑھیا کی معاملہ کی. جدوں چند دن بعد واپس آئی نا کہ انہیں آ کے غوث اعظم رضی اللہ تعالیٰ نے سامنے کی بات کی تھی. حضور اگر تہاڈی نگاہ کرم نہ ہوتی تے میری پاک دامنی داغدار ہو جانی سی. غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا بیٹے میرا مرید اگر مشرق پہ ہوئے نا تے میں عبد القادر مغرب پہ ہوواں تے میرے مرید کا سطر کھل جائے میں مغرب وچ بیٹھ کے اپنے مرید کی سطر پوشی کر دینا اور قیامت تک میرے سلسلے وچ جتنے بھی لوگ بیعت ہون گے میں انہاں چر جنت وچ نہیں جانا جنہ چر میں انہاں سارے نوں لے کے جنت وچ نہ چلا گیا. آخری بات پھر آپ نے ارشاد فرمایا کسی نوں کوئی مشکل ہوئے کی فرمایا کسی نوں کوئی مشکل ہوئے میرا نام لے کے اللہ کی بارگاہ وچ سوال کرے وہ مشکلات کسی نوں کوئی مصیبت ہوئے حاجت ہوئے میرے نام کا وسیلہ رب دی بارگاہ وچ پیش کرے اللہ اس دی مشکل نو حل فرما دے گا. فرمایا جڑی مشکل حل نہ ہونے والی ہوئے مدتاں گزر جان اس مشکل دے اندر پھنسیا. فرمایا 2 رکعت نماز دی نیت کا سورۃ الفاتحہ تو بعد 2 رکعتاں وچ 11 باری قرآن شریف پڑھ. کتنی باری 11 مرتبہ. توجہ نہ سن لو یہ گل میری نہیں امام ملا علی قاری رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب تفریح الخاطر الفاطر کے اندر یہ بات نقل کی ہے. حضرت شیخ محقق شاہ عبداللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے اخبار الاخیار کے اندر اس بات کو درج فرمایا اور امام شنوفی رحمۃ اللہ علیہ نے بہجت الاسرار کے اندر اس بات کو نقل کیا اور اس کو توجہ سے سن لیں. فرماتی ہے 2 رکعت نماز کی نیت کر وہ نفل ہوں گے ان کی نیت کر سورۃ الفاتحہ کے بعد 11 بار کل شریف سورۃ اللہ شریفہ پڑھ اور اس کے بعد جب سلام پھیر لے تو میرے نانا جان صلی اللہ علیہ وسلم پہ 11 بار درود بھی پیش کر اور سلام بھی پیش کر. کتنی مرتبہ بولیے کتنی مرتبہ 11 مرتبہ درود و سلام پیش کی اور فرمایا اس کے بعد کھڑے ہو کے عراق کی طرف بغداد شریف کہاں ہے ان کے عراق کی طرف فرمایا 11 قدم چلو اور ہر قدم پہ اپنی حاجت کا ذکر کرو اور میرا نام پکارتے جاؤ میرا نام پکارتے جاؤ. فرمایا اللہ تمہاری وہ لا یفعل جو مشکل ہے نا جو حل نہیں ہو رہی فرمایا اللہ اس برکت سے تمہاری مشکل کو ختم فرما دے. اور امام اللہ کی قاری رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ بارہا مرتبہ ہم نے اس کا تجربہ کیا ہے اور ہر بار تجربہ صحیح ثابت ہے. فرمایا کہ جرم بزانے کا مرارا فقط صحا بار کئی مرتبہ اس کا تجربہ کیا گیا ہے اور ہر بار اللہ نے کامیابی سے ہمکنار کیا ہے.
حضرات غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کی ذات پہ گفتگو کرنی بھی بڑی آسان ہے، سن لینی بھی بڑی آسان ہے، لیکن دعا میری یہ ہے کہ یا رب العالمین ہمیں آپ کے نقش قدم پہ عمل کی توفیق عطا فرما، ہمیں آپ کی تعلیمات پہ عمل کی توفیق عطا فرما، اور ان کے صدقے ہمارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ہمیں عزت کی زندگی اور عزت کی موت عطا فرما، ذلت کی زندگی اور ذلت کی موت سے ہم تیری پناہ میں آتے ہیں، ہمیں معافی عطا فرما، وما علیک الا البلاغ۔